تے کلمہ پڑھے تے سانو اللہ نے شان دیتی ہے جس سے پاک حضور نے فرمایا میرے صحابہ جن نے مینوں ویکھیا اللہ نے اون تے جہنم دی اگ نو حرام کر دتا گل اتنے مکی نہیں واہ مدینے دے تاجدارا رب نے تینوں کیڑیاں شاناں دتیاں تیریاں کیڑے مقام تے کیڑیاں عظمتاں نے حضور نے فرمایا جائے مینوں ویکھیا اون تے جہنم دی اگ حرام تے جائے مینوں ویکھن والے نو ویکھیا اون تے بھی جہنم دی اگ اللہ نے حرام کر دتی اس واسطے ساڈا عقیدہ اہل سنت و جماعت دا یہ ہونا چاہیے کہ ہر صحابی نبی جنتی کہہ دیو ہر صحابی نبی جنتی کیونکہ میں بات کرا اگر حضرت خواجہ خواجگان مجدد الافسانی شیخ احمد سرمدی رحمۃ اللہ علیہ آپ کو کسی نے پوچھا جناب صحابی دی عظمت اور شان کیے آپ نے فرمایا بھی صحابی جیسے گھوڑے کے سوار ہو گئے یار توجہ میرے لئے رکھنی ہے اللہ تو انہوں چوگ چوگ سے چھڑا رہے ہیں انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا آپ نے فرمایا حضرت شیخ مجدد الافسانی شیخ احمد سرمدی رحمۃ اللہ علیہ آپ کا قول نقل کر رہے ہیں آپ نے فرمایا صحابی رسول ان نے حالت ایمان دے نال زہری اکھاں نال حضور دے چہرے دی زیارت کیتی ہوئے فرمایا جس گھوڑے تے صحابی بہ جاوے پھر او گھوڑا بھجے ان دے پیران اور لگن والی مٹی اڈے او گھوڑا ساہ لوے انہیاں نساں جڑی مٹی بہ جاندی ہے دنیا دے غوث قطب ابدال احتاد کرندہ سارے رڑ جان اس مٹی دا مقابلہ نہیں کر سکتے جڑی گھوڑے دے نساں پئی ہوئے جن دے صحابی ہوئے تو پھر تو مینوں دس دنیا دے غوث قطب ابدال رڑ کے اس لگن والی مٹی دا مقابلہ نہیں کر سکتے تے اللہ نے حضور دے غلاماں نو شانہ کیا ایریون گھوڑا کی دعا آ گیا تو ناسا کی دعا آ گیا تو مٹی کی دعا آ گئی لے پھر سن رب دا قرآن اللہ نے گھوڑے دیا قسمہ چاہیے نے قرآن جاندہ تیمہ سپارہ سورہ فرمایا فالعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود سنیا تو نہیں تیرے غلام نہیں تیرے غلامہ دے گھوڑے تیرے غلامہ دے گھوڑے نہیں انہاں گھوڑیاں دیاں لتاں انہاں گھوڑیاں دیاں لتاں نہیں انہاں گھوڑیاں دے سوم نہیں پیر نہیں پیران دے نال لگے ہوئے سوم سونیا جس دشمنہ دے جناب پیڑیاں جو بڑھ دے نا تیرے غلام انہوں نے نسا کے کافرہ دے نال لڑ دے نے سونیا جدو گھوڑے توڑ دے نے اسلام دی خاطر اور جدو پتھریلی زمین دے نال انہوں نے سوم ٹچ ہوں دے نے کہ جیڑے شرارے اٹھ دے نے میں رب ہو کے انہوں شرارے دیا قسمہ اٹھا رہے ہیں والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اور سونیاں جیڑیاں گھوڑیاں تے تیرے غلام بہ کے اسلام دی خاطر جہاد کرتے نے یہ سڑو نہ گھوڑیاں دے سوم لگ دے نہ پتھراں نال تے جیڑے شرارے اڑدے نے میں رب ہو کے انہاں شرارے دی قسم اٹھا رہا ہوں محبت میں کہہ دی سونے آسی تو انہوں ویکھا ایمان لیا گا اللہ نے سانو سے آپ ہی اڑا شرف دیتا ہے کہ مدینے دے تاجدارہ جیڑے پیچھے آمان آنے ہوتے ہیں یہ بھی ہونا اپا حضور نو ویکھیا نہیں پر 1500 سال گزرن تو بعد بھی کوئی گستاخ رسول حضور دی شان جو بیادبی کرے تو ممتاز حسین قادری جیسے ایسے ہزارہ آوانے بچے پیدا کیتے نے جیڑے اپنی گردن کو تلا سکتے ہیں لیکن مصطفیٰ دی عزت ہوتے آنچ نہیں آن دے میرے عزیز دوستو کیا شان ہے رب نے پیارے محبوب دی صحابہ نے کہتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیکھے اللہ نے ساڑھے تے جنم دی آگن و حرام کیتا پر مدینے دے تاجدار جڑے پاہدے چان والے لوگ نے انہاں واسطے ساڑھا کی فضل و کرم قربان یا میرے آقا نے اسلام نے فرمایا میرے صحابہ تو سمینو ویکھے ایمان میں آئے پر قیامت دن تک کوئی بھی بندہ اگر مکے آوے حج کرے یا عمرہ کرے پھر میری محبت نو لے کے مدینے آ جاوے اپنے دل کے اندر میری محبت نو بسا کے مدینے آ جاوے یا رسول اللہ پھر کی ملے گا میرے آقا اسلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ قیامت دن تک تیرا بندہ بھی میری محبت لے کے میری قبر دے توڑو لنگ جائے گا میری قبر دی زیارت کر لگے گا آج لوگ قبرہ دیا زیارتہ کو روک دینے پر میرے مصطفیٰ نے فرمایا من زارا قبری وجبت لہو
قیامت دے دن تک جننے بھی میری محمد دی قبر نو ویکھیا منظارہ قبری جننے میری قبر نو ویکھیا واجبت لہو شفاعتی اندے تے میری شفاعت واجب ہو گئی میں قیامت والے دن